اسی تو بڑے گناہگار ناہنجار شاہکار بڑے پاپی ہیں میرے سونے اللہ۔ اس کائنات تانوں ساڈے ورگا پاپی تے مجرم کوئی نظر نہیں آئے گا۔ تو غفار ستار ہے، 100 بندے دے قاتل نوں معاف کیتا، سانوں بھی معاف فرما۔ اللہ کتھے جائیے کوئی نظر ہی نہیں آیا، تے جدوں دا تسی نظر آئے ہو کسے ور جان تے دل ہی نہیں کردا۔ تسی ساڈے بڑے سونے اللہ ہو، بڑے سونے اللہ ہو، بڑے سونے اللہ ہو، نظر کرم فرما دیو۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہ کریم تہاڈے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ ہر رمضان دے آخری عشرے وچ میری امت دے کنے بندے نے جنہاں نوں رب آزاد کر دیندا ہے، میرے سونے اللہ سن بھی انہاں وچ شامل فرما لے۔ میرے سونے اللہ انی اج مؤدبانہ گزارش کریں گے کہ ایکنڈ واسطے بھی سانو جہنم دا قیدی نہ بنا۔ میرے سونے اللہ موت دے وقت آسانی فرماوے، مولا کریم ہوش قائم دائم فرماوے، بے ہوشی دا عالم نہ ہووے، زبان کلمہ شہادت پڑھی ہووے، ہوش و حواس قائم ہون۔ اللہ جدوں قبر میں جائیے تے پھر منکر تے نکیر نظر نہ آئے، مبشر تے بشیر نظر آئے۔ میرے سونے اللہ جدوں قبراں میں اٹھیے تے 50,000 سال دے دن نوں 2 رکعات بنا دے، اور میرے سونے اللہ فسوف یحاسب حسابا یسیرا دا مصداق بنا لے۔ میرے اللہ میرے گناہ عمل نہ ویکھنا، بس اپنی رحمت دا لحاظ فرما کے پوری زندگی دے جننے بھی گناہ نے، کچھ یاد نے کچھ یاد نہیں اللہ، کچھ دن دینے کچھ رات دینے، کوئی سفر وچ سن کوئی حضر وچ، کوئی لک کے ہوئے نے گناہ، کوئی چھپ کے ہوئے نے، کوئی زہر ہوئے نے، کوئی چھوٹے ہیں کوئی بڑے ہیں۔ اللہ تیرے آسمان دے ستاریاں دی اتنی گنتی نہیں ہوئے گی جنی سارے گناہاں دی گنتی ہو گئی ہے۔ کتھے جائیے تانوں کہنا مجرم ہو کے پاپی ہو کے گناہگار ہو کے تہاڈے دربار تے حاضر ہوئے ہیں۔ اور میرے سونے اللہ جویں 100 بندے دے قاتل نوں معاف کیتا، کفل نوں معاف کیتا، اللہ کتے نوں پانی پلان والی بھی جنت دا ٹکٹ لے گئی تہاڈے کولوں۔ میرے سونے اللہ سانوں بھی جنت دا ٹکٹ نصیب فرما دے۔ میرے سونے اللہ دی کنے بندیاں نے ہاتھ جوڑے نے، ہاتھ اٹھائے نے، سانوں کوئی گلی بوا نظر ہی نہیں آیا۔ آج ساڈی درخواست ہے کہ ساڈے دلاں نوں نفاق کولوں اللہ میرے اللہ جی میں کینسر تو بچایا ہے جے، یہ میں نفاق دے کینسر تے پھوڑیاں کولوں بھی محفوظ فرما دے۔ کینسر دے پھوڑے بندر مار دیندے نے، نفاق دے پھوڑے تے جہنم وچ قید کر دیندے نے۔ اللہ نفاق دیاں پالیسیاں تو بس بچا کے رکھ۔ اللہ کھوٹا نہ بنا، کھرا بنا۔ جیو جے دل تسی ویکھنا چاہندے ہو دل دی تصویر وہ جی بنا۔ اللہ ساڈے اعمال نو ریاکاری تو، دکھاوے تو، سناوے تو، شہرت تو اللہ کریم محفوظ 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 فرما۔ اللہ ساڈے دلاں نو پاک فرما دے، زباناں نو جھوٹ دی لعنت تو بچا لے، اکھاں نو خیانت تو بچا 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 بچا۔ او میرے سونے اللہ جیو جی تسی اکھ ویکھنا چاہندے ہو، ساڈی اکھ دا ڈیزائن ہی ہو جا بنا دے۔ اسی چلدے پھردے بھی بازاراں وچ گلیاں وچ تینوں سونے لگدے ہوئے۔ اللہ
جویں سانو ظاہری حسن دتا جے ساڈے اندر بھی حسن ایمان دا پیدا فرما دیو اللہ رہندی دنیا تک کانڈ نہ لے جے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے بکا ریاست حاصل کی تھی قیامت تک ان دی حفاظت فرمایا جے اللہ جن مظلوم مسلمان نے مولا کریم انہاں دی مدد فرما ظالماں دیاں جڑاں وڈ کے بکھاؤ اللہ انہاں دے پیر ہلا کے دکھا دو اسلام دا بول بالا فرما دیو اللہ کفر نے بالکل ختم فرما دیو ساڈے کرم وچ قرآن تے سنت دا راج پیدا فرما دیو نظر کرم کرو جے بائنیاں پرو کسی دا محتاج نہ کرنا جنہاں دے دل ٹوٹ گئے نے اللہ انہاں دے دل جوڑ کے بھی کھا دے جنہاں دیاں گوداں خالی نے ہریاں کر کے بھی کھا دے اللہ جڑے بدعت دی دلدل چ پھسے نے اللہ انہاں نوں سنت دا تاج پہنا دے جنہاں نے شرک دی لعنت دا طاق پایا اللہ انہوں توحید دے چشمے دا پانی پینا نصیب فرما دے ربنا تقبل منا اللہ آدم علیہ السلام تو لے کے ہن تک جنہیں مومن دنیا تو رخصت ہو چکے نے انہاں دیا قبراں نو روشن فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی نبیہ و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رحم الرحیم